بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ والضحى چھا ویلے دی قسم، واللیل اذا سجا تے رات دی جدو او چھا جاوے۔ ما ودعك ربك وما قلى اے نبی تیرے رب تانوں نہ چھڑیا نہ تاتوں بیزار ہویا ہے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى تے یقیناً آخرت تیرے لئے دنیا نالو بہتر ہے۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى تے ضرور اگوں تیرا رب تینوں عطا کر دے گا پھر تسی راضی ہو جاؤ گے۔ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى پھلا انہیں تانوں یتیم نہ ویکھیا پھر ٹھکانہ دیتا۔ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى تے تینوں راہ تو نا واقف ویکھیا پھر ہدایت بخشی۔ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى تے تینوں تنگی چ ویکھیا پھر مالدار کر دیتا۔ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ پھر پر تو یتیم تے سختی نہ کیتا کر۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ تیرے سوالی سو تو نہ چڑک۔ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ تے پر اپنے رب دی نعمت دا سو چرچا کر۔ بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ بھلا سے تیرے لیے تیرا سینہ نہیں کھول دیتا۔ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ تے تیرے تو تیرا پارلا چھڑیا۔ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ جنہیں تیرا لاک توڑ چھڑیا سی۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ تے اسی تیرے لیے تیرا ذکر اچا کر دیتا۔ فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا سو بے شک ہر مشکل دے نال آسانی۔ إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا بے شک ریت پرانی ہر مشکل دے نال آسانی۔ فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ پھر جو تسی فارغ ہو جاؤ پھر محنت کرو۔ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب تے اپنے رب والی پھر تانگ رکھو۔